انتہائی واجب الاحترام مجمع کثیر روشن تے باضمیر سونے نبی دی زلف دے اسیر تے غلامان پیر شبیر دنیا لے او آمین آکھ دی وے گاؤں سے راضی ہوئے توڑے میرے تے گاؤں سے آزم دستگیر سبحان اللہ سبحان پچھلے بھی بولو محفل دی چنگی ہوئے اخیر سارے بن کے اٹھئے نبی دی زلف دے اسیر اہلیان علاقہ دنی اور خصوصاً جامعہ مسجد غوثیہ المعروف جٹا والی گاؤں دے تمام دوستان دا شکریہ جنہوں نے اپنی زیارتہ واسطے میں جے بندے نو اتنا ملتان اتو صدایا ہے میرے دو قبل عزیز مکرم علامہ ابن علامہ حضرت خطیب پاکستان فصیح اللسان علامہ جنید رضا اتاری حافظ آبادی صاحب تقریر فرما رہے ہیں مالک اس بچے دے سینے نو شرع صدر عطا فرماوے اور اس طرح عظمت عطا فرماوے میرے عزیز مکرم نقیب ملت محمد وسیم اکرم بدیالوی صاحب نو اللہ قائم و دائم فرماوے اور بھائی اکرم فریدی صاحب اور مزمل حسین سیفی صاحب پڑھ گئے اور عزیز مکرم ساڑھے بہت پیارے بچے ہیں علماء نال پیار کر دیں میری مراد حافظ امان اجاز صاحب دا حکم ہے علامہ سفیان صاحب دا آڈر ہے میں حاضر ہو گیا انہیں اجازت دیو میں نوکری شروع کرا بسم اللہ تھوڑے تھوڑے تسی تھکے ہوئے ہو پتہ ہی میں لگ دیا جی میں تسی ملتانوں آئے ہو تو میں گھر اٹھ کے تھے آگے آکے تھوڑا جہاں ہلو جلو محفل دا ماحول سونا بڑا ہو تاکہ پتہ لگے محفل ہوں دی پئی ہے نعرہ تکبیر جاتیاں ٹھیک ہے جی جنہ دے درخان ہاتھ بنائیں نہ جیو بالکل نہ چاہو جنہ دے رحمان بنائیں او چاہو نعرہ تکبیر دیکھو نا جی انہیں نتریہیں نے ہاتھ نہیں چاہتے انہوں نے شک کا بھی ساڑھے درخان بنائیں کوئی کھیل قابلہ ڈھلا نہ ہو جاوے نعرہ تکبیر کیا بات ہے نعرہ رسالت بیٹا تو شرمانا میں کیڑا تیرا نکاح پڑھا منایا نعرہ رسالت محفل اچ بہے تو محفل اچ بہے نعرہ رسالت میں ویکھی آئے بچے اس پڑے واسطے لنگر پکا رہے ہیں سردی بھی ہے تو لنگر اتنا سونا پکا رہے ہیں او جوش جھین تا کھاون والے نو بھی جوش آوے نا نعرہ رسالت گیلانی بادشاہ نعرہ رسالت میرے کولو جنوی ہی نہیں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری کیا بات ہے تاجدار ختم نبوت واہ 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 تاجدار ختم نبوت ہاتھ بلند کر کے شان نال آن نال ایمان نال لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت اللہ پاک توڑی میری حاضری قبول فرماوے سارے ساتھیاں دا آمنہ قبول فرماوے سارے پنڈ دے ہوتے اس محفل دے اثرات نازل فرماوے دور دراز تو ساڑے بھائی عزیزم رائے جوید صاحب آئے اللہ انہوں حیاتی اللہ بیٹا عطا فرماوے تیمور صاحب آئے اللہ پاک انہ دی زندگی سونی فرمائیے بہت زیادہ سونا فرماوے اللہ سب دی خیر فرماوے میں نکمے دی حاضری قبول فرماوے اجازت ہے جی میں نوکری شروع کرا جناب الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان أما بعد فقد قال الله تبارك وتعالى
في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم وما رميت إذ رميت ولكن الله رمى کائنات دوالی اساں اجڑیاں تے ایک وار کرام کما جا کیا بات ہے اس علاقے والے دل نال پڑھن دی عادت ہے دعا کرنا کہ جتھے میں پڑھاں اتھے چیک کرنا بیٹھے ہوں نبی دے نوکر بیٹھے ہوں اسی واسطے آج لگتا ہے میری دعا قبول ہو گئی ہے کائنات دوالی اساں اجڑیاں تے ایک وار کرام کما چا جڑا امت کردہ رہا اس سائیں دا دیدار کرا واہ واہ جی میں پڑھدا میں پھر پیا پڑھدا کائنات دوالی اساں اجڑیاں تے ایک وار کرام کما چا جڑا امت کردہ رہا اس سائیں دا دیدار کرا چا بہوں دنی وچ عیداں کر بیٹھے ایک عید مدینے کرا چا واہ واہ میں صدقے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بہو وطن چیداں کر بیٹھے ایک عید مدینے اتنا بڑی میں دعا کیتی ہے جنہ آمین آکھی ہے اللہ انہ دی آمین قبول چکرے حافظ امان اجاز میں 1999 وچ سینکلاں تے تقریراں کردہ ہامی تے سینکل بھی میری کستے دی ہے ایک دفعہ رات نو میری تقریر لگ گئی تے کچھ پیسے زیادہ ہو گئے میں اپنے محلے دے غوث بخش دی دے کول مونگ پھلیاں لے لیاں او دی ریڑھی ہے میں مونگ پھلیاں جدن او دے تو لون پیوں میں کہ غوث بخش کہ جی میں کہ یار ساڑی کلونی داؤ چودری جدیاں ڈیرہ غازی خان جو 5 ٹیکسٹائل ملائن جاندہ ہیں کہ جاندہ میں کہ او پوری دنیا دی سیر کر آیا ہے مگر مکے مدینے نہیں گیا تے تم 5 دفعہ ہو آیا ہے تے 6ویں دفعہ پھر جا رہے ہیں لاندہ تر رہی ہیں سفیان میریاں ہنجوں نہیں ویکھنیاں میں نو اج تک یاد ہے انہیں مونگ پھلیاں ریڑھی تے رکھیاں میں نو عدلے مولوی بنیا پھر دائیں تے نو اتنا بھی پتہ نہیں لگیا زہرا دا بابا مل نہیں ویدا او ٹوٹا ہویا دل ویدا سلامت رہیے سبحان اللہ زہرا دا بابا نقش بندی صاحب زہرا دا بابا ٹوٹیا ہویا دل ویدا ہے او مل نہیں ویدا انہوں سدیندہ کوئی نہیں مینوں رکیندہ کوئی نہیں میں دھنی دے غیورو میرے کول قلم ہا میں 4 لینا لکھ چھڑیاں دل تکر دائے توڑے آنسوانوں میں سیائی بناواں جی اللہ قبول فرماوے میں لکھ چھڑیا جی قسمت وچ پھیر کہیں نہیں تے پندھ مدینے دا ڈھیر کہیں نہیں میں آپ ونیا تا ون نہیں سکدا سوہنا سڑاوے تا دیر کہیں نہیں سبحان اللہ صدقے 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 سبحان اللہ توڑی مہمان نوازی نو سلام ہے سرکار سبحان اللہ میں نوکر کیا بات ہے توڑی کیا بات ہے اللہ توڑی خیر کرے
اللہ تھوڑی خیر کرے اے سلیقہ نظر دے کرینہ نظر دے صلی اللہ دا خزینہ نظر دے جعفر جدا میں اکھ بند کرے نہ چہوں پاسوں میں کو مدینہ نظر دے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا این ہے تے خائن کھائے نہیں لکھ ڈھیرن تے چین کھائے نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جے دے دل وچ حسین کھائے نہیں جے دے دل وچ حسین کہے نہیں کریم ہو کرار ہو حسین زیواکار ہو دل بھی ہو دلدار ہو چمن چمن بہار ہو بلغ العلا بکمال ہی آمنہ کے لال ہو بے مثل بے مثال ہو تمہاری کیا ہم مثال دے تم اپنی آپ مثال ہو کشفت دو جا بے جمال ہی مکہ کے در یتیم ہو نور اصل قدیم ہو کریم ابن کریم ہو اخلاق میں بھی عظیم ہو حسنت جمیع خصال ہی سلیمان چاہے داؤد ہے غائب چاہے موجود ہے حکم رب معبود ہے ایمان والا پڑھتا درود ہے صلو علیہ وآلہ سارے شرماؤ نہ گھبراؤ نہ مل کے پڑھ لو اللہم بیٹا میں درویک شالا موٹا ہوں میں درویک صلی اللہ اللہ اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ ادھے بیکی نے سن رہے ہیں تے رو رہے ہیں صلی اللہ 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 شاباش شاباش سارے نیمار سفر کی تئی چٹکلیاں نمار صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ مدینے دماہی صلی اللہ عرشان دراہی صلی اللہ محبوب الہی صلی اللہ نور الہی صلی اللہ کرم ہی کرم صلی اللہ رکھدہ بھرم صلی اللہ نبی محترم صلی اللہ اکھیاں دا نور صلی اللہ دل دا سرور صلی اللہ نورن اللہ نور صلی اللہ صلی اللہ اتک عتیق شفیق رفیق لعیق انیق طریق داماد سیدنا ابو بکر صدیق صلی اللہ صلی اللہ شاباش یہ نقش بندی سے شالہ زبانہ قبر چی بولن صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ جیو میرا بیٹا شالہ حج تے جانے صلی اللہ محتاب آفتاب عزت معاب در نیاب اور وارث عمر بن خطاب صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان لسان ساڑی جند جان عرش دا مہمان نبیاں دا سلطان وارث عثمان بن عفان صلی اللہ صلی اللہ صلی اللہ علی ولی تقی نقی اخی صلی اللہ مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین صلی اللہ صلی اللہ صلی اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
بسم اللہ بڑیاں بڑیاں یاریاں تساں ویدے ہی پے ہو ویکھ ہی رہے ہو سندے بھی پے ہو سندے بھی راسو مگر جیڑی اللہ نے اپنے پیارے حبیب نال یاری لئی ہے او دی مثل بھی کوئی نہیں او دا جواب بھی کوئی نہیں چار بندے سبحان اللہ کھیا ہے اگر رہ گئے ہو تو کوئی مسئلہ نہیں کسی ویلے بول پوسو اتنا اللہ اپنے حبیب نال پیار کردہ ہے جدی انتہا کوئی نہیں جدی انتہا کوئی نہیں اتنا پیار سفیان کردہ ہے اللہ اپنے حبیب نال جدی انتہا کوئی نہیں تیمور میں تیرے گھر مہمان ہوں ماں ٹھیک ہے نا جی تے میں اپنے پنڈ دے وچوں چار بندیاں نو ڈنڈے مار کے سوٹے مار کے آیا ہوا تے تو میرے 20 سال تو تقریرہ ہی سندا ہوں میں تیرے گھر آ جاواں تے میں تینوں آکھاں میں 4-5 بندیاں نو پھانڈ آیا زخمی کر رہا تے تو ذمے اپنے لے تو آکھیں لے چنگا تو میرا مولوی اڈا میں تینوں تقریرہ سندا تیریاں بندے تو پھڑکا آیا ہے تے ذمے میں لواں جی چلو ساریاں نو چھڈو جی میں رائے جوید دے کول آ جاواں اور رائے سے باکسی ہو بھائی تیرا اپنا مسئلہ ہے تو آپ ہی کلیئر کر یعنی کہ اے بچے میرے نال پیار بھی کر دیں لیکن اے نہیں آکھن گے کہ جناب اسی تیرا ذمہ چک دے ہیں اے میرے سامنے قرآن ہے تسی ویکھ سکتے ہو قرآن ویکھن بھی ثواب ہے قرآن پڑھن بھی ثواب ہے میں قرآن دے سمندر وچوں ایک موتی اچھال کے تہاڈی جھولی وچ سٹدا جڑا سن گیا انشاءاللہ جب تک زندہ رہے گا مزہ ضرور لوے گا سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ خضر گیلانی صاحب خدا واحد دی قسم بندے سمجھ دے کوئی نہیں 20 سال پرانیاں یاریاں 40 سال پرانیاں یاریاں اس وجہ نال ٹوٹ جاندیاں یار میں تینوں آکھیا حافظ آباد آ کے کچہری وچ میری گواہی دے تو آیا ہی نہیں یاری ٹوٹ گئی کیوں کہ گواہی ہی نہیں دیتی ہجرت والی رات بھائی جنہ ہاتھ جاتا ہے خضر میں راضی ہوں حسنین بیٹا اللہ تیری حیاتی کرے میں آدھا کیا پہا ہجرت علی رات باہر 70 کافر کھڑن تے سارے اکھاں پھاڑ کے کھڑن 70 کافران دیاں اکھاں کتنا ہیں ایک بندے دی اکھ کتنی ہے 2 تے 70 دونے 140 اکھ ہے تے کھول کے کھڑن تے دروازے والے پاسے دھیان ہے اللہ فرمایا حبیب جی میرا اللہ فرمایا پتھر چک انہ والمار 1 2 3 4 5 6 7 بھائی سبحان اللہ محفل یادگار بناؤ 4 کیمرے تو انو ویکھ رہے ہیں اور لائیو بھی دنیا ویکھ رہی ہے کہ دنیا وچ محفل کیویں آئے کئی بندے دا آکشن اے یار کیسی ہیں میں رضائی وچ سن رہی آئے میدان وچ سن رہے ہیں رضائی وچ سنن ہو رہا ہے میدان وچ نبی کرن ہو رہا ہے ہائے ہائے سبحان اللہ کشمیر ساؤنڈ جوڑیاں لیا تو بھی سبحان اللہ آکھ سکتا ہے تیرے ہوتے کوئی امریکہ نے پابندی نہیں لائی بیٹا کوئی میزائل پروگرام تھانو دیتا ہے تیرے ہوتے پابندی لگے تے پابندی لگ ہی جاوے تو کوئی مسئلہ نہیں اے پابندیاں ویکھیاں جا سن جی میں رب راضی اوے پاکستان والے بھی راضی رہ جا سن سبحان اللہ توجہ ہے کہ کوئی نہ جی توجہ جی توجہ کرنی ہے یعنی کہ تسی اپنے یار نو روٹی کھوا سکتے ہو پیپسی پلا سکتے ہو حافظ آباد دا کھانا کھوا سکتے ہو گجرانوالہ دے بٹیرے کھوا سکتے ہو او دے اوکھے کام میں جنا تسی او دے لئی کچیر ہی نہیں جا سکتے تھے اللہ فرماتا ہے حبیب چاہ مٹی کنکر چاہ کہیں نہ تے سٹ اللہ سیاں میں 60 تلواں تے تائیں تا میں نو بنایا ہے رحمت للعالمین انہا سویرے آکھنا ہے چنگا رحمت للعالمین سانو پتھر ہی مار دا رہا بسم اللہ ماشاءاللہ لبائے کالے ہو ہاتھ کھول کے باؤ جی اللہ فرمیندہ ہے عرب دا ججا بسم اللہ نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا
उम्मत दी लज्जा सुभान अल्लाह ओ महजबीना ऐनल यकीना सादिक ते अमीना जिंद जीवें रहमत लिल आलमीन माशाअल्लाह ओ मेरी उभरदी ते लांधी दा सरदारा उम्मत दा गमखारा रसूलां दा सालारा बिल्कुल ना घबरा मारेगा तू ते जिम्मे मैं अपने लवांगा आखो मौलवी चौके छक्के ना मार सानू कुरान सुना लो मैं कुरान नाल लेके आया ताकि हाफिजाबादी पक्के पीड़े हो जावें सिपारा नामा है सूरत अनफाल है आयत नंबर ही मैं 10 देना आयत नंबर 10 ते 616 है अल्लाह फरमांदा है तू मार वमार रमईता इज रमईता वलाकिन अल्लाह रमा जेड़े वेले तू मरे से मैं आप ऐलान कर दे सा वमार रमईता इज रमईता वलाकिन अल्लाह रमा आए मोहम्मद तूने कंकर मारे तूने नहीं मारे ये तेरे रब ने खुद मारे हैं माशाअल्लाह सुभान अल्लाह सुभान जियो किलानी भी भाई किलानी भाई जियो जियो हाथ बुलंद करके नक्शबंदी साहब नारा रिसाल आज मंजर वेखो थुन्नी दा पता लगे कि नबी दा जिक्र इस रंग विच होया है वमा रमईता इज रमईता वलाकिन अल्लाह रमा ओ मेरा मोहम्मद तूने मारा लेकिन तूने नहीं मारा ये तो तेरे रब ने मारा है इत्थे किबला अल्लाह फरमांदा है तैं नहीं मारे मैं मारे आए फिर बैठे रिजवान वाला मौका याद करो मुस्तनद उलमा विच पिया पढ़दा शमीमा सिपारा सूरत फतह अल्लाह फरमांदा इन्नल्लज़ीना युबायिऊनका इन्नमा युबायिऊन अल्लाह ओ मेरा मोहम्मद जो तेरे हाथ में बैयत कर रहे हैं तेरा एक हाथ नीचे है 1400 सहाबा का ऊपर है ये जो ऊपर वाला तेरा एक हाथ है ये इनके ऊपर रख ले बज़ाहिर तेरा हाथ है हकीकतन तेरे रब का हाथ है सुभान अल्लाह मैं कुर्बान हो जावा इथाई पीर मेरे अली शाह सरकार बोल रहे ओ फरमाते कोई मिसल नहीं ढोलन दी कोई मिसल नहीं ढोलन दी चुप कर मेरे अली इथे जा नहीं बोलन दे कोई मिसल नहीं चुप कर मेरे अली इथे जा नहीं बोलन दे चुप कर मेरे अली इथे जा नहीं बोलन दे आज मेरा दिल कर गया है मेरे मेजबाना रस्ते विच आखिया है सानू अद्धी नाने दी शान सुनावी ते अद्धी नवासे दी सुनावी ते घबरावना नहीं काफला साडा मदीने तो टुर पिया है तुसी दुआ करो नॉन स्टॉप करबला जाके रुकेगा हाय सुभान अल्लाह जेड़े हाथ जा रहे हो तुम्हारी क्या बात है फिर मैं क्यों ना आखा मुश्किल टालो शाहे उमम मुश्किल टालो शाहे उमम मुश्किल टालो शाहे तुसी दुआ करो ये बच्चे भी पढ़न मेरे नाल मुश्किल मैं तुहानू मुल्तान ले जावना फिर तुसी मुल्तान पढ़ोगे जाके मुश्किल टालो शाहे उमम मुश्किल टालो शाहे उमम पिछले बच्चों हाथ बुलंद करके मुंह ते चादर लाई बैठे हो मैं तुहाडे वास्ते यखनी ले आवा मुल्तान चो मैं फिर चादर मुंह ते लेके तकरीर
مشکل ٹال شاہ امم مشکل ٹال شاہ حسنین مجھے آج میرے نال پڑھے گا مشکل ٹال شاہ امم کر دو کر دو کر دو کرم مشکل ٹالو شاہ امم مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو رم کشتی ساڈی ڈوبدی پئی ہے کشتی ساڈی ڈوبدی پئی ہے اس دے ہر جا غم ہی غم کشتی ساڈی ڈوبدی کیا بھائی ہے کیا بات ہے نال والے نہیں پڑھ رہے کشتی ساڈی ڈوبدی پئی کس دے ہر جا غم ہی غم مشکل ٹالو شاہ امم مشکل ٹالو شاہ ہاتھ بلند کر کے مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو رم جعفر تواڈے درد فقیر جعفر تواڈے درد فقیر تواڈا لقب سراج منیر جعفر تواڈے درد فقیر جعفر تاڑے درد فقیر تواڈا لقب سراج منیر مشکلاں تھی میں ساڈیاں ختم مشکلاں تھی میں ساڈیاں ختم کر دو کر دو کر دو کر واہ واہ ہاتھ بلند کر کے مشکلاں ساڈیاں جیڑا بیٹھا ہے روٹی کھاندے ہوئے نہیں جی نات ہی نہیں سن دے مجمع ہی نہیں بولدا مرو تسی وچوں بولو تا ہی بولن جیڑے آندے وادے آنکھو سبحان اللہ اوے جب تک تیلی خود اپنے آپ نو اگ نہ لاوے تے تنور نہیں بلدا مرو تسی پہلے اپنے آپ نو تا عشق دی اگ لاؤنا لو اسی لئی بیٹھے ہیں مشکل ٹالو شاہ واہ واہ یہ دیکھو بچے نہیں میں پڑھ رہے ہیں سبحان اللہ کر دو کیمرہ مین سارے نو کیچ کرو آج پتہ لگ جاوے چیکر کیڑا ہے نوکر کیڑا ہے مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو مشکل ٹالو کر دو کر دو کر دو کرم میرا حبیبہ جگ دا طبیبہ امت دا نصیبہ رسولاں دا خطیبہ رسولاں دا خطیبہ نبیاں دی اندلیبہ او میرا حبیبہ نہ گھبرا تیرا ہاتھ نہیں ہے میرا ہاتھ ہے میرا ہاتھ ہے میرا ہاتھ ہے شرم نہیں آندی جڑے آدن ساڈے ورگا مجمع نال لڑدن تے مجمع بولدا ہی کوئی نہیں محمد او ہے اشارہ کرے تا پتھر بول پوندا ہے واہ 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 سبحان اللہ تو حق نہ چاہے میں اگلا جملہ نہ پڑھا آدر ساڑے ورگائے منہ وچو تھوک نکلے تھوک وچ جراثیم ہے نبی دے منہ وچو لعاب نکلے ابو بکر پاک دی ایڑی تے سپ دا زہر مک جاندائی علی دی اکھ وچ لگے نور زیادہ ہو سبحان اللہ چبلیاں مارنیاں کہ وہ ساڑے جیسا ہے تو
لگدا ہے نہ تیرے وال دا پتہ لگدا ہے محمد دا ایک وال خالد بن ولید دی ٹوپی اچ لگ جاوے او 27 جنگاں دا ہیرو بندا ہے مشکل ساڈیاں کر دو ختم ہوئے صدقے مشکل ساٹا لو شاہ امم کر دو کر دو کر دو کرم مشکل ٹالو اللہ قبول کا فرماوے جی مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو جیو حسنین بیٹا مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو کرم او میرا حبیبہ تیرے ہاتھ وچ اے برکت ہاتھ وچ برکت دنیا لے ہو نہ بھولے سو قریشی ملتان تک دکھا جاسی خدا دی قسم ہے تسی ماما دے لاڈلے بھی ہو ماما دے پیارے بھی ہوئے او خدا دی قسم ہے ماں سامنے رموٹ رکھ دے وے تسی رموٹ بن دے وہ او تواڈی روٹی بند کر دیندی ہے اے کیا کیتا ہی اے کیا کیتا ہی رموٹ توڑ دیتا ہی اللہ فرمائے حبیبہ اے چاند بھی تیرا کھڈونا ہے سورج بھی تیرا کھڈونا ہے چاند توڑ دے ٹوٹے ہوئے نو جوڑ دے تیرے تو کوئی پوچھے گا ہی نہیں او دی وجہ اے ہے مشکل ٹالو شاہ امم مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو کرم مشکل ٹالو شاہ امم گجرا والا دے گجر بھی لے آؤ اتھو والے گجر بھی آ جاؤ تو ساتا دودھ نو پانی بنا دے ہو میرے ہاتھ وچ قرآن ہے میں او دی شان بیان پیا کرے نا تو دودھ نو پانی بھی لانا ہے میرا محمد ہے جڑا پانی نو دودھ بنا دا ہائے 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 سبحان اللہ کشمیر ساؤنڈ لیا کیمرے لیا حیران کی ہویا بیٹھا ہے نبی دے نوکر ہے ٹکر کھانے آئے حلال کرن دی کوشش کرے نہیں آئے خدا دی قسم ہے میرے لجپال باکمال نبی فرمیندن حضرت سالم بن نبی جود فرمیندن طبقات ابن سعد کتاب دا حوالہ ہے آپ نے دو بندیاں نو آکھا فلانی جاتے جاؤ میرا پیغام پہنچاؤ انہیں کہ سرکار جاویے تا صحیح رستے وچ پانی بھی کوئی نہیں کنواں بھی کوئی نہیں نبی فرمیندن چھوٹا مشکیزہ لے آؤ وہ مشکیزہ لے آئے آپ نے فرمایا پانی بھرو انہیں پانی بھریا فرمایا ہن گٹھڑی تو سانی دیمنی مائے دیمنی ہے میرے نبی نے اپنے دوئیں ہتھاں نال میں ہتھاں دا ذکر پیا کرے نا ہتھاں نال سیبا بدھیا رسی بدھی فرمایا جڑے ویلے ضرورت پوے اس تو خوراک لے لوائے کسی تو منگنی کوئی نہیں وہ دوئیں صحابی ٹور پائے شام نو جڑے ویلے بھوک لگیے انہاں جڑے ویلے کھولیا جلے کھولیا وچوں مکھن بھی نکلیا تے بکری دا دودھ بھی خالص نکلیا ہم مشکل ٹالو شاہ امم ہم مشکل ٹالو شاہ امم مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو بیٹا چوکے چھکے نہیں مار رہا کوئی اہل حدیث حضرات دا بندہ سندا بیٹھا ہے خطبات چیما چالوائے او دے وچ نہ ہووے تا میں مجرم باقی میرے کول اپنے مسلک دیاں درجنہ کتابیں او دن سانو اس تھیلے وچوں پانی دی بجائے بکری دا خالص دودھ بھی ملیا اگے پھر میں گل رکھی بیٹھا او پھر تسی موڈ بناؤ تھوڑا ہسو تے پھر گل کراں بھٹو دی تعریف ہوئے پپلے خوش ہوئے نن اوے بھٹو صاحب دی تعریف ہوئے پیپل پال
पार्टी वाले दोस्त खुश होवे नून लीग दी तारीफ होवे नून लीग वाले खुश थीन पीटीआई दी तारीफ होवे जी वाले खुश होने नबी दी तारीफ होवे हलाली मां दे पुत्र खुश होवे सदके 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 जी ओ मेरा पुत्र जी ओ मेरा बछड़ा जी ओ मेरा पुत्री जी ओ धुन्नी दे लोगो तोड़े मयार नु सलाम है तोड़े खुलूस नु सलाम है हाथ बुलंद करके नारा हैदरी जी मेहरबानी इत्थे खून नहीं बोल दे इत्थे दुध बोल दे यूनुस अलैहिस्सलाम मछली दे पेट चो निकले अल्लाह पाक ने हरनी नु आखिया मेरा नबी आ रही है कमजोर है 40 दिन ए मछली दे पेट च रह गया ए हुन आया एनु हरनी तू दूध पिला हरनी पाक है दूध पिलाया यूनुस नबी बनया एक होर जालिम हा जेदी मां डूब गई मगर अल्लाह ने ओनू जेड़ा है जिंदगी दिती ओ शद्दाद फटे तो दरिया दे किनारे निकला ओनू कुतिया दूध पिलाया ओ कमीना बनया दुनिया में जन्नत बना बैठा जिन्हें हरनी दा दूध पीता ओ अल्लाह दा नबी बनया ए इत्थे हर बंदा नहीं आंदा गरीब वाटारा नहीं आंदा हलाली मां दा पुत्तर आंदा है नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी जी हाथ बुलंद करके नारा हैदरी भाई कमाल है तुहाडी अल्लाह वाहिद दी कसम है उन्होंने जेड़े वेले सेबा मस्जिद दा खोलिया शौकत कुरैशी ए मजा लवें तू जरूर मजा लवी किबला उन्हां दूध पीता ते खालिस बकरी दा तैमूर मैं किवें पढ़ा फिर उन्हां दा दिल च ख्याल आया यार अज मक्खन ही होवे हा वाह जाफर कुरैशी तेरी पढ़ाई तो जिवें किवें है पर दुनिया दा मजमार तेनू ले गया यकीन फरमा उन्हां विचों एक आ दे अज यार दूध बड़ा खा ले से काश मक्खन होवे मस्जिद विच दीद मारी है किबला मक्खन दे 4 पेड़े आ गए ओ दिन असां 4 पेड़े दो करके खा दे सानू 3 दिन भूख ही ना लगी वजह है मुश्किल टालो शाहे जी मुश्किल टालो शाहे कर दो मुश्किल टालो शाहे पहला चैलेंज मैं गुज्जर साहबान नु कीता है जेड़े दुध किबला बेच देन हुन मेरा चैलेंज है लुहारा नु हाथ मिलाओ सुभान अल्लाह हुन मेरा चैलेंज है लुहार साहबान नु तुसां भी लोहे दे नाल ताले बनांदे हो तुसां लोहे दे नाल तलवारां बनांदे हो तुसां लोहे दे नाल हर शय कूंडे कब्जे बनांदे हो मेरे हाथ विच कुरान है बदर दा मैदान है हजरत उकाशा बिन मोहसिन आ गए आखन लगे या रसूल अल्लाह मेरी तलवार टुट पई है मैं काफरां दा मुकाबला किवें करा अली ने ता 24 सरदार फड़का छोड़े मेरा भी दिल है मैं फड़कावां मैं मारा मेरे कोल तलवार कोई नहीं मेरा नबी फरमांदा है या अली ओ मेरे खैमे विच जा खजूर दी छड़ी पई है ले आ सुभान अल्लाह हाफिज साहब मेहरबानी आपके खुलूस को हम सलाम करते हैं इस बच्चे की मेहरबानी है दिन रात फोन करता रहा राब्ता करता रहा यहाँ ले आया पढ़वाया साथ बैठा है ये है नस्ली होने की निशानी हाय हाय सुभान अल्लाह हाफिज साहब हम आपको सलाम करते हैं और आप सादात के कदमों में रहते हैं उनको हमारा सलाम भी दे दीजिएगा अल्लाह पाक उन सबको सलामत रखे मेरे नबी ने फरमाया अली खजूर ले आओ खजूर ले आया आपने उस खजूर नु तोड़िया पिछला हिस्सा जेड़ा हा कोई 3 फुट दा फरमाया जाओ का शाए ले जा अदे ए क्या है फरमाया बज़ाहिर छड़ी है हकीकतन तलवार है छा गए हो भाई जियो बेटा
جیو بیٹا اے تین کتاباں نوٹ کر. ایک تا سیاہ ستہ دی کتاب ہے مسند احمد, دوسری ابن حشام ہے, تیجی اسد الغابائی. تین کتاباں ہیں. میں ہن وکیل نہیں آ کہ میں تیرے اگوں کتاباں لئی رکھا. میں چیکراں دا خطیب نہیں, میں نبی دے نوکراں دا خطیب ہاں. حضرت عکاشہ بن محسن فرماندے رضی اللہ تعالیٰ عنہ میں میں چھڑی چاہیے چاہ کے جڑے ویلے ٹریاں ٹردا کھڑدا رکدا میں ملوی کھائے بندے صاحب ایوب دی بیٹن تے بول دیں, بندے بابا راوم دے چھکے تے بول دیں, بندے کامران غلام دے پچھلے بیٹ تو چھکے تے بول دیں. اج میں ویدا حلالی ماں دے پتر کتھے کتھے بول دیں. جیو میرا بیٹا جڑے بول رہے ہو ماما دا شکریہ ادا کرائے. اتھے ماما دے دودھ بول دیں جنہوں دیا ماما وضو کر کے دودھ پلایا ہے. وہ نہ سردی دیکھتے ہیں نہ گرمی دیکھتے ہیں, وہ کہتے ہیں نبی نبی ہے, نبی نبی ہے. اللہ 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 سبحان اللہ. حضرت عکاشہ بن محسن فرمائیں دن میں میدان بدر چ گیا جڑی چھڑی لے کے ٹریا ہمی رستے وچ تلوار بن گئی. ایدو تے داد گھٹ ہے, چلو گزارا کر لینے داد گھٹ دیتی ہے, تو پاؤ داد دیتی ہے, حق کلو دا, چلو میں کر لینا گزارا, کوئی ضروری نہیں کسی کی بلے اسی بھی تو پاؤ ہوئے نہیں تو کلو ہوئے دے ہو. ہاں ٹھیک ہے, پاس کرو یا برداشت کرو. فرمیدن خجر کلانی سے فرمیدن جلے گیا ہمی چھڑی آئی ہاتھ تے جڑے ویلے قبلہ رکھی ہو تلوار بن گئی. جلے میں گیا اگلا جملہ بڑا قیمتی ہے. تلوار وچوں آواز آندی ہے اتے نہ مار, اتے کافر ویندا پیا, اتے مار اتے مار اتے مار اتے مار. او دے میں 13 کافراں نو کھڑکایا تے میں پھر نعرہ لایا مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو کرم. سارا مجمع مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو کرم. آج پانی نہیں چلے گا, آج جعفر ملتانی چلے گا. مشکل ٹالو شاہ امم کر دو کر دو کر دو کرم. او میرا حبیبہ تیرا ہاتھ نہیں بظاہر تیرا ہے, طاقت داسا دیتی ہے. اور قرآن کی قسم ہے تسا اگر ایف ایس سی دے سٹوڈنٹی وے تسا کیمسٹری پڑھی ہوئے تو مجھے بتاؤ کہ سورج یہاں سے کتنا دور ہے, پھر زمین سے کتنا بڑا ہے. تم کہو گے زمین تو سورج 5 کلو زیادہ ہے, سورج اس کے مقابلے میں 1 پاؤ ہے. اور اس زمین تے 210 ملک بھی ہیں تے سورج ہے 5 کلو زیادہ. حدیثوں میں ہے اور یہاں 70,000 فرشتہ اسے زنجیر سے جکڑ کر مشرق سے کھینچتا ہے, مغرب کی طرف لاتا ہے. ہر فرشتے کا 600 پر ہے اور میاں ایک پر سے وہ دنیا کو زیر و زبر کر سکتا ہے. 70,000 فرشتے دی طاقت بھی ہے, سورج دی اپنی کیپیسٹی بھی ہے. اتنے علی یاد ہے یا رسول اللہ میں نماز نہیں پڑھی. آقا فرمیندے نے قضا پڑھ سیں یادا پڑھ سیں, او آدھا ہے میرا سونا نبی کلہ ہوا تک قضا پڑھا اور تیرے ہونے قضا فرما روک جا تیرے لئی سورج بلا لینے ہیں. نبی اشارہ کیتا اپنے حد دی شہادت علی انگل دا, حضرت مولانا بفضل اولانا مجھے بتا تو صحیح. اور میرے نبی نے اشارہ کیا, وہ انگلی کا اشارہ کیا. 70,000 فرشتے کی طاقت ایک طرف, سورج کی طاقت ایک طرف, میرے نبی دی دائیں ہاتھ دی شہادت علی انگلی دی طاقت ایک پاسے. اور دھنی والے بھامے بہے کے بولو تے بھامے اکا نہ بولو. اور جیڑا نبی اپنی انگلی سے سورج بلا سکتا ہے وہ مدینے سے دھنی والوں کا جوش بھی دیکھ سکتا ہے. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ.
नबूवत آج 2025 تو ابھی کچھ دن دیر ہے، ہم نے آج سے ہی سال شروع کر دیا. ہائے ہائے، کئی لوگ کیسے کرتے ہیں، ہم نبی نبی کے ذکر سے کرتے ہیں. اے جنت ہم نے مانا کہ تجھ میں حور و قصور رہتے ہیں، یہ بھی یقین ہے کہ ضرور رہتے ہیں. ہمارے دل کا طواف کر اے جنت، ہمارے دل میں حضور رہتے ہیں. راضی تو بیٹھے ہو، تم لڑا کے تو نہیں جا رہے، سرکار دی شان چھڑا کے بندہ پہ. میں حضور دے ہتھاں دے کیا معجزے پڑھاں. میرا نبی اپنے غلامہ دے. جنید بھائی آپ کی اجازت ہے ہم پڑھیں؟ آپ بہت اچھے خطیب ہیں، اللہ آپ کو اور زیادہ حصے عطا فرمائے. جی میں پڑھوں گا میں ہر ہفتے نئے قصیدے لکھتا ہوں. یہ آج لکھا ہے ہم نے، آج سنا بھی دیا. یہ اب آپ پڑھیں گے، ہم اور آگے چلیں گے. آخو سبحان اللہ جی، پھر آخو سبحان اللہ، پھر آخو سبحان اللہ. راضی بیٹھے ہو کہ کوئی نہ خوش بیٹھے ہو جی؟ توجہ ہے. اے ساڑا بہاوا آدھا میں بہاول پور تو آیا، میں بھی تینوں سننا آیا کھڑا. اتنا کمزور کیوں آئی؟ خیر تو ہے. حافظ آباد بندہ چاول کھا کھا کے نہیں میں تھی میں دے. چلو میں فرمائش پوری کر دینا. رب دی دھرتی تے ایک ایسا حسین آیا ہے، جگ جنا نوکر ہے، او ماہ جبین آیا ہے. سبحان اللہ، سبحان اللہ، آقا سبحان اللہ. راضی بیٹھے ہو گے کوئی نہ؟ کیا میں اپنے سونے نبی دے ہتھاں دے معجزے جنید بیٹا بتا رہا ہوں. ایمان سے میرے دن کیا ہفتہ گزر جائے، ہفتہ کیا سال گزر جائے، نبی دے لعاب دے معجزات ہی پڑھیے نا. لعاب دے یعنی کہ لعاب دے انہاں دے معجزے نہیں مکدے. جدا لعاب اتنا آلہ ہے وہ جناب کتنا آلہ ہے. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. اجازت ہے تواڈی؟ اگر کچھ تھوڑا جہاں سن لو تو اجازت. تسی کیوں تنگ ہو رہے ہو؟ کوئی حیثیت سے بیٹھے ہو، سامنے جگہ ہے، ادھر آ جاؤ میرا بچہ. بیٹا آپ یہ آگے آ جاؤ، ریکارڈنگ کر لو بھائی. ہوں گھر اٹھ کے آ گئے ہو پریشر پاؤں. حضور صحابہ کرام دے نال ایویں جا رہے ہیں. بسم اللہ. میں حضور دے معجزات، حد دے معجزات تھے. میں یہ معجزہ پڑھ کے پھر کربلا ٹر دے. میں آپ کی کیا بات ہے جی. حضور میں دے پن صحابہ کرام نا چوک دے وچ پہنچن نا تے ایک بندہ ایویں کمزوری دی حالت سر چکا کے نا خضر کلانی بھائی ایویں بیٹھا ہے. میرے نبی مونڈے تے ہاتھ رکھیا. سبحان میرے نبی کندھے مبارک تے ہاتھ رکھیا. جی. وہ فرمایا کہوں نہیں بھائی توجہ، کہوں نہیں. انہیں کہ یا رسول اللہ تھوڑا نوکر ابو ہریرہ ہوں. میرا نبی فرمایا تو اتھے کیویں؟ آدھا آقا 3 دن ہو گئے مڑ روٹی نہیں کھائی، کمزوری بڑی ہے، 7-8 قدم ٹردا پھر بہ جانا. تو نبی فرماندے نے اتھے کیوں بیٹھا ہے؟ آدھے آقا اس واسطے کہ مسیح تھوڑ نال ہے، میں اس واسطے بیٹھا کہ بلال اذان دے سی
میں ٹائم تے جا کے نماز پڑھسا، یعنی میری نماز قضا نہ ہوئے۔ دنیا دے شفیق ہوں دے اسا مولویاں دے اشارے ہیں، ساڑھے کل کڑی کلاش نہیں ہے جی ازی تو لے جاویے مسیح، ساڑھے کل قرآن ہے، نبی دا فرمان ہے۔ سبحان اللہ۔ جنہ دے پیٹ چ روٹی نہ آئی انہاں نوں نماز دی فکر ہے۔ آپ اگے آپ سب بولو تے آپ سوچو میں کیا دفع۔ ایک صحابی میرے نبی دے کول نبی نہ رو کے آتا ہے کہ ساریا نمازہ جماعت نال پڑھدا، مسجد تو 3 میل دور میرا گھر رہتے، محلہ یہودیاں دا، میری تا بیوی بھی یہود دینا تے بچے مخالف ہیں، نبی نہ باقی نماز تا پڑھ لینا تے ان فجر ویلے نہیں آیا جاندہ، اجازت دے موڑ میں گھر پڑھ لیں۔ نبی یہ نہیں فرمایا گھر پڑھ لیں، آپ نے فرمایا یا علی جی سونا، فرمایا یہ گھر تو لا کے مسجد نبوی دے دروازے تک ایک رسی بنا، یہ گھر نہ اللہ۔ آقا وجہ کیوں نبی نہ آدھا کیوں؟ فرمایا نماز چ رعایت کوئی نہیں۔ نبی نے زہرا دا بابا رعایت نہیں دے رہا تے تینوں کی میں دے سی؟ جے رب ناتیاں دھوتیاں ملدا تا ملدا مہنڈ کا مچھیاں نوں، جے رب راتی جاگیاں ملدا تا ملدا کال کڑچیاں نوں، جے رب لمے قدماں ملدا تا ملدا ڈاندا خسیاں نوں، انہاں نوں رب ملدا نہیں باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ تھوڑے دھنی وچ ایک ہیجڑا آ جاوے نا، وہ بھی 10-12 ٹھرکی پیدا کر جاسی، تو سمینوں ملتانوں بلایا ہے، کم از کم 5-7 نماز دے ٹھرکی میں ہی بنا جاؤں گا۔ سبحان اللہ۔ تسی صحت مند ہو یار، قرآن دی قسم ہے تسی صحت مند ہو۔ میں ملک پھردا، میں ایسے بندے بھی ویکھن جڑے ہسپتالاں وچ ترس رہن کہ سانو موت آوے مگر موت نہیں آ رہی۔ بے شک۔ خضر کلانی تیرے بھائی جعفر قریشی نے ایسے بندے بھی ویکھن جڑے مہینے وچ 27 لاکھ دا ٹیکہ لواندن، کینسر ہو گیا 27 لاکھ دا ٹیکہ، کتھے بیٹھے ہفتے وچ 2 دفعہ ڈیلیسس کرواندن۔ اتھے کئی بیٹھے ہو سن تواڈے پنڈ چ جڑے 2 دفعہ انسولین دے ٹیکے لواندن تے جیندے ودن۔ بس کرو، دند نہ کڈو، میری گل سنو، ہسو نہیں پھسو، کدی اللہ پاک نے پکڑ لیا ان بطش ربک لشدید، خودی پکڑ بڑی سخت ہے۔ سر جی یہ جعفر قریشی دے وال چٹے ہو گئے نے دی تا اے جورت نہیں کہ انہاں نو کالا کر سکے، میرے 32 دنداں وچوں 5-7 دند ڈھے گئے، میری تا وہی جورت نہیں دند اپنے بحال رکھ سکا، میں اسرائیل نو کی میں روکاں گا؟ مرحبا مرحبا۔ سارا سو تقریر ہی نہیں کر دے جدے بازاری پن ہو گئے، 27 سال ہو گئے، 2 3 سال مولوی لالو کے ٹر گئے، یہ 27 سال میں نو ہو گئے، آخر سائیاں دا کرم ہے تھا۔ باقی ایسی کوئی فرشتے والے نہیں ہیں، گناہگار ہیں، جتنا میرے بچے بیٹھے ہو خدا را پتہ نہیں لگنا جلے موت آمنی ہے، پتہ نہیں لگنا۔ مزہ یہ ہے کہ تھوڑی ماں آکھے میرا بیٹا وضو کر دے فوت ہوئے، مزہ یہ ہے تیرا پوتا آکھے جی دادا ابو تہجد پڑھ دے فوت ہوئے، مزہ یہ ہے تیرے گھر دا جڑا نوکر تیرے منجھیاں دی خدمت کردا ہے آکھے حاجی جی ہو رہی نو میں وضو کرا رہے ہمیں تے کلمہ پڑھیا تے ٹر گئے۔ سبحان اللہ۔ پھر مزہ ہے، تیرے عمل دا کوئی فائدہ ہے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، تسی میں نو بلایا ہے مطلب ہی تقریر کرا منی ہے نا، اللہ تو وہیں میں بھیٹ دیتا ہے۔ کھڑے غریب آدمی دیاں ایک پاؤ مونگ پھلیاں کھا جامنیاں تے منگڑی جنت، گنے دی ٹرالی زمیندار دی جا رہی ہے، تو بھی پٹ رہے ہیں، تیری اولاد بھی پٹ رہی ہے، کیوں تیرے پیو دی مڈی ہے،
کہتے آگے جواب نہیں دے ہونا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ مسجد واسطے چندہ مانگ لئیے 20 روپے تا تیرا منہ بن جاندہ ہے سالے دی شادی تے 50,000 روڑ دے میں تیرے تو پوچھدا کوئی نہیں اے نہیں یا رسول اللہ سبحان اللہ اج کئی دن ہو گئے گھر وچ روٹی کوئی نہیں اللہ نبی دیاں اکھاں وچوں ہنجوں آ گئے آدھایا کرو نہیں فرمایا نبی باپ ہوندا ہے باپ نو درد نہ سی تکے نو درد سی آقا تسا چلو میں آ جاساں نبی فرمیندن نا تو میرا کندھا پکڑ اج میں محمد تینوں اپنے نال لے چلدا سیدنا ابو ہریرہ پچھاں پچھاں میرا نبی اگاں اگاں جڑے صحابہ پچھو ویندے پیان دل وچ آدن چھا گیا ہے چنگا رہ گیا ہے اج نبی دا کندھا تینوں مل گیا اندر گئے نبی فرمیندن بے جا تیرے واسطے میں روٹی تے پانی دا بندوبست کراں اندر گئے اما عائشہ سلام اللہ علیہا استقبال کیتا فرمایا مومن دی ماں گھر وچ روٹی ہے کہ کوئی نہ بی بی رو کے آدھی آمنہ دا جانیاں روٹی گھر وچ کوئی نہیں حضور فرمیندن کوئی شیطہ ہوشی آدھی حاجد جیویں بھیڑ اسما دے گھرو ایک پیالہ دودھ دا آیا ہے میں او نہیں پیتا توڑے واسطے رکھی بیٹھیاں میرے نبی ادھا پیالہ اما عائشہ سلام اللہ علیہ نو دیتا تے میری امی پاک دے ذہن چ خیال ہا کہ حضور اے دودھ خود نوش کرے سن حضور ایویں پیالہ چایا اس جملے تے خطابت مکویندی ہے فصاحت بھی مکویندی ہے بلاغت بھی مکویندی ہے نبی پیمن دی بجائے مسجد نبوی جان لگے دامن نپ کے آدھی ہے تیری میری ماں یا رسول اللہ تسا سویرے بھی نہیں کھادی روٹی دوپہر نہیں کھادی ہن تا دودھ پی لو ہا نبی فرمیندن ایک کیویں ہو سکدا ہے امتی بھکھا ہوئے تے محمد دودھ پیندا رہے قدر نبی دا او قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے اے میاں محمد بخش دا کلام ہے ہر بندے نو سمجھ نہیں آنا جی اللہ قبول فرماوے آ فرمیندیاں قدر نبی دا وہ ایک ہی جانن او دنیا دار کمینے او قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے آ فرمیندے ہن لوگو سنو سنو آ فرمیندے ہن کپڑا پھٹے تے لگے تروپا سبحان اللہ کون سنے کون سمجھے رائے جوید مہربانی او کپڑا پھٹے تے لگے تروپا تے دل پھٹے کی سینہ سجنا بعد محمد بخشا کی مرنا تے کی جینا اللہ توڑے ہنجو قبول کرے جی کلا حق
کدئی نہیں تپدا اوے ہاتھ ہاتھ نو ہے وی دھوندا باج پھراواں محمد بخشا کون کسے نو روندا او میرے سائیں نال پیار کرو دھنی دے نوجوانو حشر دے میدان چ ماپیاں کانڈ کر لمنیے ہکو زہرا دا بابا ہے جدے کول جاؤ گے تے وہ پہلے آکھے گا دیر کیوں کیتی وے میں تا تواڈا انتظار کیا شالا وستے راؤ تساں اللہ تواڈی خیر کرے او چٹی داڑھی والا بھراوا تیرے بچے جو جیون میاں محمد بخش فرمیندا کلا ہاتھ کدئی نہیں تپدا ہاتھ ہاتھ نو ہے وی دھوندا باج بھراواں محمد بخشا کون کسے نو کون کسے نو روندا میرا نبی فرمیندا ہے عائشہ او میرا امتی بکھا بیٹھا ہے جدن تک او نہ پیسی میں پینا ہی کوئی نہیں میں حضور دے ہتھاں دا معجزہ پیا پڑھدا نبی دودھ دا پیالہ جنید چا کے آئے نبی فرمیندن ابو ہریرہ جی آپ فرمیندن میرے دل وچ پیالہ مینوں دے سن مینوں آکھن لگے اے اصحاب صفہ دے جتنا صحابی بیٹھن انہاں نو گن آدے میں گنیا تے 250 صحابی ہا میرے نبی فرمیندن انہاں تو پوچھ انہاں وچوں دودھ کیڑا پیوے گا آپ فرمیندن میرے دل وچ خیال ہے لو بھئی کم ہو گیا آیا میں ہمی پیالہ پادا تے بندے 250 تے میں بھی ہاں میرا نبی فرمے دے نہ خبرا تو ابتدا جاندہ ہے محمد انتہا جاندہ کیا بات ہے تواڈی سماعت دی کیا بات ہے تواڈی حوصلہ افزائی دی میرا بیٹا کیا بات ہے میں قربان ہو جاواں حضرت ابو ہریرہ فرمیندا ہے ہاں بھائی جانیو تواڈے وچوں کیڑا دودھ پیے گا انہاں ہولے ہولے آکھیا آوے حضور دے گھروں چامن حضور پیالا تے اسی اے نہ آکھیے کہ اسی نہیں پینا اساں سارے پیونا ہے میرا لجپال نبی فرمیندا ہے پھر انہاں نو آکھ ذرا صفاں بنا لمن حضرت ابو ہریرہ پاک فرمین لو صفاں بن گئیاں تے مینوں حضور فرمیندن انہاں نو پلا آپ فرمیندن میرے دل وچ خیال ہا پاؤ ادھ کلو دودھ دیتے 250 بندائے خیر میں پلاندا رہ گیا ایک پیتا دوسرے پیتا تیسرے پیتا اور جڑے والے 250 بندے نے پیتا میں ویکھیا دودھ ویسے دا ویسے ہے ہائے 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں قربان ہو جاواں لجپال با کمال بے مثال آمنہ دلال نبی اچھا اے واقعہ بخاری شریف ہے میرا خیال ہے کئی مولوی بخاری دے سے صفحے نو پڑھ دے ہی نہیں یعنی مطلب دی گری کٹ لیں دے تو شان پھر اعلیٰ حضرت نوکران دے ذمہ ہے نا سبحان اللہ شان دا سو پڑھنی ہے نا میں قربان ہو جی میں پڑھدا اللہ تواڈیاں حیاتیاں کرے 250 بندے پی لیا میں حضور دے کول گیا میں کہ عربی ماہیا عرشاں دا راہیا انہاں پی لیا ہے فرمایا دیکھ کوئی دودھ گھٹیا یا ودھیا ہے آدھے آقا دودھ دا ویسا ہے فرمایا تیرے دل میں چھئی کے تیرے دل میں چھئی اے پی لے سن ہن قریب ہو تائیں میرے غلاماں نو پلایا ہے میں اپنے ہاتھ نال تینوں پلا 1 2 3 4 5 6 7 8 9 جنہاں بولے آئے ٹھیک ہے میں ساریاں تے راضیاں میرے لجپال با کمال بے مثال نبی فرمے دل میں تینوں اپنے ہاتھ نال پلاواں اللہ پاکا تینوں سیدنا ابو ہریرہ دے دا واسطہ ہے کل حشر دے میدان چ ساکی کوثر ساک
ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਨੂੰ ਵੀ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਪਿਲਾਵੇ, ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੇ ਪਾਣੀ ਪਿਲਾਵੇ, ਜਾਮ ਪਿਲਾਵੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ। ਆਮੀਨ ਆਖ ਦਿਓ। ਬੜੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਗਮ ਦੀਦਾ ਨਮ ਦੀਦਾ ਆਪ ਦੀਦਾ ਹੋਏ ਬੈਠੇ ਨੇ, ਸ਼ਾਇਦ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਕੱਦਸ ਹੰਝੂਆਂ ਨਾਲ ਸਾਡੀ ਮਹਿਫਿਲ ਕਬੂਲ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਆ ਨੇੜੇ ਆ ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਮੈਂ मुंह करीब कीता, हजूर एक दफा पिलाया। मैं आख्या जी बस, फरमाया एक दफा और भी पी ले। आप आदन मैं फिर भी पी लिया। हजूर तीसरी मर्तबा फरमाया फिर पी ले। मैं तीसरी दफा पीता ते मैं रज गया। मेरा लजपाल बा कमाल नबी फरमाया हुण दुध वेख घटिया है या वधिया है, अदे आका जू का तू है। फरमाया है अबू हुरैरा अगर कायनात के सारे लोग जमा हो जाएं, सारे दूध पीना शुरू कर दें, सारे पी के सैराब हो जाएंगे, मगर इस दूध की कमान टेटी में कमी नहीं आएगी। क्यों? वमा रमैता इस रमैता वलाकिन अल्लाह रमा। राजी हो? अच्छा जी, मैं तो बड़े हुक्म कसीदियां दे हुण जी जुनेद साहब दियां दो लाइना फिर तुहाड़ियां दो लाइना ते दो हो गईयां चार ते असी चारां दे नौकर हैं, फिर 12:10 ते जाफर कुरैशी दी हो गई बस। हाँ? अच्छा मैं पढ़दा ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਜੋ ਕੋਈ ਪੁੱਛੇ ਰਾਤ ਮਹਿਫਿਲ ਤੇ ਗਿਆ ਆਵੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਿਆ ਕਿਆ? ਅੱਛਾ ਜੀ ਮੈਂ ਉਹੀ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਜੀ, ਤੁਸੀਂ ਸੁਣਨ ਵਾਲੇ ਬਣੋ, ਮੈਂ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਜੀ। ਇਹ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ? नबी आखदी वाए सानू क्या मिले आए नबी सुल्तान दितई होए होए होए। चलो सुभान अल्लाह नहीं वे दे सकते तो जेड़े चादर पाई बैठे हो लहा के दे दो, मैनू कुछ दो तो नबी सुल्तान दितई सोना कुरआन दितई, नबी सुल्तान दितई सोना कुरआन दितई, तेरी बड़ी मेहरबानी शाह ज़मान दितई। अल्लाह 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 अमना दलाल दितई बाका माल दितई, अमना दलाल दितई बाका माल दितई, क्यों ना मैं शुक्र पढ़ा साहिब का माल दितई। अल्लाह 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 अल्लाह। और क्या मिले आए खिजर, ये शेर जो है ना हर जगह हम नहीं पढ़ते, आज पता नहीं हम क्यों पढ़ रहे हैं। जेबो सहन दिती दुनिया दा रहन दिती, जेबो सहन दिती। जुनेद जितना तो मेरी सुर नहीं है तो बड़ा सुरीला खतीब है भाई, अल्लाह दे वक्त बुलंद करे। ओ जेबो सहन दिती दुनिया दा रहन दिती, क्यों ना मैं शुक्र पढ़ा पीरो हुसैन दिती। अल्लाह अल्लाह जेड़े हक नहीं चाह सकते उन्हां दी जगह ते मैं चाह रहा। अल्लाह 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 कबूल करे जी, अल्लाह तुम्हारा लंगर कबूल करे। अल्लाह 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 अल्लाह। सिद्दीक उमर दितई उस्मान हैदर दितई, सिद्दीक उमर दितई उस्मान हैदर दितई, तेरी बड़ी शान मौला बिलाल बुज़र दितई। अल्लाह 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 अल्लाह। जुनैद ये शेर आपने मेरे साथ मिलके पढ़ना है। महफिल कबूल होवे राजी बतूल होवे, महफिल कबूल होवे राजी बतूल होवे, दुनिया लेंदा जोश वेख के खुश मेरा रसूल होवे। अल्लाह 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 अल्लाह। जी तेरी फरमाइश पूरी कर देना।
تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے ہو علم پڑھیا ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے ہو چلا کٹیا تے کچھ نہ وٹیا کی لینا چلیاں وڑ کے ہو جاگ بنا دودھ جمدانی باہو ہمیں لال ہوئے کڑھ کڑھ کے ہو میں نوکر اللہ پاک تانوں سلامت رکھے. اے شیر بڑا پیارا ہے. اے شیر میں عزیزم بلال دی نظر پیا کرے نا. میں نوکر جناب پڑھا جی شیر پڑھا. نام شیر سٹے جالے تھک گئے تھک گئے تھک گئے تھک گئے. نام انور بھائی تھوڑی نظر ہی کردہ پیا. بلال تسی سارے دو تھڑ برادری جتنا بیٹھے ہوئے میں کیا دا پیا نام شیر. اوے نو آکھن دو تھڑاں دا مولوی ہے. میں رانجھا ہر کہیں دا سانجھاؤں بھائی سبحان اللہ. دو تھڑی میرے سردار سارا دھنی میرا سردار. اور میں نو سردی میں جو سوڑ آئے بیٹھے ہو میرے بھائیو. سویرے بندی آکھن کے سردی میں جو بھی سارے ہن آکھ دیوائے اپنے پترہ دیاں شادیاں توسی نہیں چھڑ دے. اسی آمنہ دے لال دی شادی کی میں چھڑیے بھائی. سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ. نام شیر نہ پاؤ چھٹاں کی. نام شیر نہ پاؤ چھٹاں کی. نہ پوری سر سائی نام تولا نام ماسا. گل رتیاں تین آئی رتی ہواں ون رتیاں تلاں تے او بھی پوری نائی. وچن برابر تا ہو سی باہو جداں ہو سی فضل الہی. سبحان اللہ. 10 منٹ تواڈے کول ہون تے مینوں دیو نہیں تے دعا کر دے. سبحان اللہ تقریر کرنا. سبحان اللہ. تسی دیر نال آئے میں کلا ہی بیٹھا جی. شیر چھڈو جی تقریر ہیں جی تھوڑا ہاں ٹھنڈ بھی دھوندی بھی پائے گئی. یار پھر انہاں نے جانا تا نہیں تقریر ٹورن لگے ہن. اچھا جی. سیخاں اتے اچھا یار پڑھدا پیا بھائی پڑھن دا دیو. سیخاں اتے مکھن بچاؤنا. اتنا جھلا نہیں ہے جتنا تسی میں سمجھی بیٹھے. آپ پانی پی رہے ہو تے ساڑھے کول پیاسے دیاں تعریفاں کروا رہے ہو. بلے بلے جوانو بلے بلے. سیخاں اتے مکھن بچاؤنا ڈاٹھا اوکھا کم بچڑے دے کے دین بچاؤنا. گجرانوالا وچ میرے ایک مولوی دا محرم وچ پیچا پہ گیا. میں حافظ ہاں میں کہ اچھا حافظ ہیں نا کتنا سپارے یاد ہیں. لے کوئی گل ہے 3 سپارے یاد ہیں.
میں کہ 30 سپارے تو یاد ہی نہیں، 12 امام بھی یاد ہی نہیں. ہاں ہے نہیں یاد؟ ہاں ہے. میں کہ 10 وہ 5ویں تے جا کے رک گیا. او بھائی حافظ بھی بنو، جنہ سانگ تے پڑھیا انہوں بھی یاد کرو. اللہ سلامت رہیے. مہربانی کرو. بندے مدینے دی کھجور دی گٹھلی نہیں سٹ دے. مدینے دی کھجور ہے مولانا، اسی کیویں سٹیے؟ یہ مدینے دی کھجور وچوں گٹھلی نہیں وے کٹ دے بھئی، یہ گٹھلی مدینے وچوں ہے تے جڑا حسین نبی وچوں ہے. سلامت رہیے. بہت سونا سنیا ہے جی، مالک تو جزائے خیر دے. اللہ کی قسم ہے، مینوں اگر ساؤنڈ چنگا لگے گا تو آڈا تو میں دے فوٹو کھچ کے جا ساں بھئی یہ جیاں میں لمنا ہے. یہ مسیتاں بنا دے ہو نا، مہربانی کرو ایویں کرو، مسجد نبوی میں جاؤ تے فوٹو چھکو. اتھے جدن فوٹو چھکو گے وڈیاں چھتریاں دے تلے تو انہوں 12 امامہ دے نام بھی یاد آسن جی میں اتھے ہیں نا، پھر اتھے بھی مسیح تے لکھواؤ نا. نہیں مزہ نہیں آ رہے یار. نہیں مسواک لاونا سنت ہے تو 12 امامہ دے نام بھی تو اتھے لکھے کھڑے نا، وہ بھی تو لگواؤ نا. پھر وہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہی عین نور تیرا سب گھرانہ نور کا. خدا دا نام منو تسا دیو حسین دا ذکر کریے او تا شیعہ نو فوقیت مل دی ہے. لے شیعہ پھر قرآن پڑھ دیں، قرآن بھی چھٹ دے بھی ہے. او کعبے والے پاسے منہ کر دیں، اسی بھی اتے منہ نہ کریے. مہربانی کر، میرے امیر المجاہدین علیہ الرحمہ فرمائیں گے پیڑا ہو تے پھکیاں ہو. سبحان اللہ. حسین نبی دا نواسا ہے. سبحان اللہ. حسین میرے وچو، میں حسین وچو. آؤ میں توڑے حکم تے ہکا گال کردہ. تقریر توڑے حافظ آباد گجران والے دے مولوی 35 منٹ تو زیادہ نہیں کر دیتے، میں گھنٹے تو اتے کام. سبحان اللہ. ماشاءاللہ. میں جانا بھی ہے، اے میرے ہاتھ بننے وے کو ہکا گال کردہ. دمشق دے بازار وچ، جی دمشق دے بازار وچ میں 2 بازار پڑھتا. 2 بازار 44 گلیاں ہن دمشق وچ. اس ویلے جدن حضرت امام حسین شہید ہوئے 44 گلیاں، ہر گلی وچ حسین دی بھیڑ پیدل ٹری ہے. سبحان اللہ. تو انہوں درد نہیں ہویا نا، تو انہوں درد نہیں ہویا. لگے حسین تک درد لگے، پیدل ٹری. 2 گلیاں ایسی ہیں. ایک روایت پڑھ دوں، وہ لکھ دیں کہ 2 اٹھن. ایک روایت ہے ادھے اتے بی بی زینب بیٹھی گئی، دوجے تے سکینہ بیٹھی گئی. دوسری روایت ہے کربلا دا ٹوٹا پھوٹا سامان انہاں اٹھاں تے ہا. تے اٹھ جڑا ہے نا جی وہ ٹردے نہ ہن، اگے بیبیاں ہن تے اٹھ موٹے تازے ہن لیکن ٹردے نہ ہن. حافظ صاحب نہ ٹردے ہن تے او پھر کوڑیاں نال مار دے ہن. تے اٹھنا خضر کلانی تیری کوک دی قسم ہے، اے رون دی وجہ نال اللہ تینوں تیرے پتر نو ہیرا بنا رہے ہے. ہاں جی اللہ. اے حسین بادشاہ ہے، کسی دا ادھار نہیں رکھدا. اسی واسطے سفیان میں آدھا نبی دی آل دا ذکر نو تماشا نہ بڑھو، دل نال کرو. پہلے آپ اپنا دل دھوو پھر لوگاں دے دل دھوو. سورہ نال نہیں، ناٹک نال نہیں، گدا گری کرو سائیاں دی سر. سبحان اللہ. او 2 اٹھ ٹر دے نہ ہن، دھنی دے غیرت مندو. بی بی رباب امام سجاد نو فرمان دیے، سجاد تو امام جانوریں دا بولیاں دا جان دا حسین. اے اٹھ ٹر دے کیوں نہیں منہ وچ بڑ بڑان دن، کیا وجہ ہے
امام آدن اما جڑا چھوٹا اٹھے او وڈے نو آدھے آرام نال رک جا چلنا سینی تھکیاں ہویاں تو تیز چل سے بی بی زینب نو تیز چلنا پوسی تو کوڑے گھاندا رہے رک جا تو رک جا سے سین سکینہ صحیح کڑھ لے سی علی دیا بہوا سیاں کڑھ لے سن چھوٹا دائے قابو رہے اسا مردے مر جاسوں سانو کوڑے مار دے راسن چلو نبی دیا بچیاں صحیح تک کڑھ لے سن اور دوڑے ہنجوں دی قسم میں کیویں پڑھا تو سکی میں سن سو ایک قافلہ ایک گلی وچوں چلی آئے ہر گلی وچ عورتاں بھائی جان پتھر مار دیاں ہن باغی باغی سدے دیاں اس گلی دیا عورتاں کوئی پتھر نہیں ماریا باغی بھی نہیں آکھیا بی بی سکینہ فرمے دیے بھائیا اے کیڑی گلی ہے سانو باغی نہیں آدے فرمایا بھیڑ عیسائیاں دیاں عورتاں انہاں نو پتہ ہے کہ اسا نبی دی آل ہے یہ گلاں پہ کر دیاں تے ہے کہ عیسائیاں دیا بابا آیا تواڈے ہنجوں دی قسم جڑے روندے بیٹھے ہو میں پردیسی دعا کردا رات سوا تانوں حسین دیدار کراوے فرماوے تو میری 4.25 سال دی بیٹی دے ذکر وچ روندا بیٹھا ہوے امام سجاد فرمے دے اے عیسائیاں دا محلہ ہے اسی واسطے انہاں نو پتہ ہے جڑی موبائلے وچ نانے نال ٹری آئی او زہرا بطول ہے اے او دی اولاد اتنی دیر وچ ایک بابا آیا چٹی او دی داڑھی ہے او عیسائیاں دا عالم ہا اور انہاں عورتاں نو آدا ہے جڑیاں چھت تے بیٹھیاں آدا تھلے لایا کدی خدا ناراض نہ ہو جاوے انہاں کہ وے بابا اج تک تو گرجے وچوں باہر نہیں آیا کیا وجہ ہے وہاں کہ میں کیویں آواں ہاں ہن کیویں آیا ہے انہیں کہ میں بیٹھا ہاں می اکھ بند ہوئی ہے عیسیٰ نبی آ گئے مینوں آکھے نے جا میری امت دیاں عورتاں نو آکھ تھلے لایا تھلے ثانی زہرا ویندی پئی ہے کدیوں ناراض نہ ہو جاوے اور میں قربان ہو جاواں جڑے روندے بیٹھے ہو او لوگو کون حسین ہے او شاہ ہست حسین بادشاہ ہست حسین دین ہست حسین دین پناہ ہست حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ ہست حسین سبحان اللہ راضی ہو سرکار اللہ تعالی آنسو قبول کرے